آواز جنت میں سنائی دیں گے۔ اصل شرف انسانیت اور ہے وہ وڈے دا پتر تاں ہوندا جے وڈیاں والے کام بھی کیتے جان، انج نہیں وڈیاں بنن ہوندا۔ میں مکانی ہے اپنے دل دے نال وعدہ کرو کہ اسی جتھے بھی رویے کملی والے نال وفا ضرور کر دیں۔ وہ چلیو ایک ہی تے دار ہے ساڈے کول، ایک ہی تے خدا نے گھر دتا تے او بھی گھر ناراض رہے تے پھر فائدہ کی؟ کتنے در ملے نہیں، کتنیاں کھڈاں وچ منہ ماردا پھرنا ہے، کدے کدے کول جا کے منتاں کردا پھرنا ہے۔ کدی رات دا وقت ہوے تے 2 رکعت نماز نفل ادا کر، او دے بعد کی پڑھیا کر صاحب التاج والمراج والبراق والعالم دافع البلاء والوباء والقحط والمرض والعالم اسمه مکتوب مرفوع مشفوع منقوش فی اللوح والقلم سید العرب والعجم جسمه مقدس معطر مطہر منور فی البیت والحرم۔ اوے حضور دے چاہ کریا کر، چاہ دے نال زبان کھولیا کر، چاہ دے نال نہ لیا کر، وینا جسمہ مقدس معطر مطہر منور، گل تو ساری مک جاندی۔ اوے انہاں کولے آئے نا، آئے ہو نا پٹیاں کولے آئے ہو، ایتھے بوئے دے اگے آ کے آکھو تہاڈا بھلا وے، تہاڈے بچے جیون، انہاں آخنا دیو کوئی نہیں۔ تے جے تو کملی والے دے در دے اوتے کھلو کے آکھیں اسمہ مکتوب مرفوع منقوش فی اللوح والقلم، او سونیا تیرا نام جڑا لوح محفوظ تے محمد رسول اللہ لکھے آئے، تیرا نام جڑا عرش تے اوتے لکھے ہے، جنت دے وچ لکھے ہے۔ کیسا نبی ہے؟ آدم علیہ السلام وصیت کر دینے، اے میرے بیٹیو یاد رکھ لو اگر مشکل وقت پیش آئے تے ایک ہی وسیلہ پیش کرے ہو، او وسیلہ محمد رسول اللہ دا وسیلہ۔ آج امت بھول گئی، سرے عام قرآن پاک نو نظر آتش کیتا جا رہا ہے، فلسطین دے اندر ظلم و ستم کیتا جا رہا ہے، اور اس تو ود کے ظلم و ستم چبڑ لوگ جڑے نے عدالتاں وچ بہ کے ختم نبوت دا بل او دے ترمیم کر دے پھر، اور اسی کیے جی فلانی لیک زندہ آباد ہے، تو لیکاں دے پیچھے پجدا رہو، چلیا لیکاں لوکاں چھڈ، او صراط مستقیم جڑا کملی والے دا رستہ ہے او دے اوتے چلنا شروع کر۔ انہاں تانوں کوئی نہیں جے فائدہ دینا، اے میری گل لکھ لو، بد تو بدترین آوے دا جڑا بندہ علم بلند کرے دا، نعرہ حق بلند کرے دا، اے سارے لوگ او دے مخالف ہو جان، کیونکہ جتھا ہے مافیا ہے اور اے ناسور ہے ملک پاکستان واسطے۔ جس وقت بھی تقدیر بدلنی ہوئی سائیں آپ کرم فرما دیں، اے ریاست پاکستان لا الہ الا اللہ محمد رسول اللہ نعرہ تے اسی مارنے ہیں نا، پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ محمد رسول اللہ، لیکن وہ گل کو نہیں رہی سائیں۔ اے یاد رکھو جے اسے محل وچ موسیٰ علیہ السلام پڑے نے، اسے محل دا بادشاہ فرعون نے جن نے 1 لاکھ بچہ ذبح کروایا، موسیٰ دا مطلب کہ یہ پانی سے نکلا ہوا، موسیٰ علیہ السلام اسے محل وچ پڑے نے تے او مار دا کنوں رہا آلے پاسے آڑے نو، سارے آنا وہ دوالے پاسے آڑے نو مار مار کے انہیں مار سڑیا، جس وقت بچہ جمدا اسے وقت مار سڑیا۔ خدا نے فرمایا میری تدبیر تو تسی واقف نہیں، میریاں تدبیراں تو تسی واقف نہیں۔ ویکھو نا ایک ہی محمد رسول اللہ کو کلیا، ایک ہی حسین آیا، حسین دوجا کو نہیں جی آیا۔ انڈیا دے اندر ایک بندہ تقریر پیا کردا سی، ایک ہندو اس مولوی دی تقریر پیا سنے تو ہندو مولوی صاحب نو آدھا حضرت صاحب ایک سوال دا جواب دیو کہ کائنات دے اندر دوسرا حسین کیوں نہیں آیا، کائنات دے اندر دوجا حسین کیوں نہیں پیدا ہویا؟ تو او مولوی دے، کیونکہ مولوی تے رٹا رٹایا سسٹم ہوندا ہے نا، تھلے کوئی خدا دا درویش بیٹھے سی، مولوی نے حضرت صاحب اگے سپیکر کر دیتا جواب اے دین دے، وہ بابے انہاں جواب دیتا، انہاں آکھیا دوجی فاطمہ نہیں پیدا ہوئی تے حسین کتھوں پیدا ہو جانا؟ وہ دھی دی تربیت تے پہلے کرو نا۔